پیارے پیارے پیاریا سواری دے نظر نہیں آ رہے، انج کرو دوڑ کے جاؤ پکڑو جناب قاسم نو۔ آپ نے جا کے سینے نہ لایا، پر جدوں جا کے کول پہنچے اونی دیر تک پھر یزیدیاں نے حملہ کر دیتا، گردن آپ دی کٹ دیتی، ہاتھ کٹ دیتے، آپ دے پاؤں کٹ دیتے۔ آپ نے اپنی چادر وچھائی، آپ نے اپنی چادر وچھا کے اے پیارے حسن دے بیٹے دے سارے جسم دے اعضاء اپنی چادر چ پا کے اے خیمے چ لے کے آئے نے۔ جدوں خیمے چ لے کے آئے نے تے پاک سکینہ عرض کردیاں نے بابا لگدا وے اے تے پیارے قاسم دے بازو نے، لگدا وے اے تے پیارے قاسم دے اعضاء نے۔ پر پیارے ایک گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، فرمایا ہر چیز قربان میں ایدی آن رہ جائے، ایدی آن رہ جائے، ایدی شان رہ جائے، لٹی جاوے باویں اج جو حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ بی بی پاک شکینہ عرض کردیاں نے، بی بی پاک شکینہ عرض کردیاں نے، بی بی پاک شکینہ عرض کردیاں نے پھپھو جان اسی تے برداشت کر رہے ہیں، پر ننا شہزادہ علی اصغر آپ دے ہونٹ خشک ہو گئے نے۔ علی اصغر اکھاں نہیں پیا کھولدا، علی اصغر اکھاں نہیں پیا کھولدا۔ علی اصغر نو دو گھٹ پانی دے مل جان جان بحال ہو جائے، اکھاں میرا ویر کھول لوے گا، میرا ویر اکھاں کھول لوے گا۔ انج کرو جناب حسین دی بارگاہ جرد کرو، بھائی کدی تواڈی موڑ دے نہیں، کدی وی بھرا بہناں دی نہیں موڑ دے۔ تسی انج کرو جناب حسین دی بارگاہ جرد کرو، جناب انج کرو علی اصغر نو سب دے سامنے لے جاؤ، یزیدیاں دے سامنے لے جاؤ، انہاں نو جا کے کہو قصور ہو سکدا وے تے ساڈا ہو سکدا وے، اس ننے کربلا دے مسافر دا کی قصور ہے؟ او دنیا دے کتےو اینو تے پانی پلا دو، ایدا کی قصور ہے؟ ہن میرے امام نے اپنے ہتھاں تے جناب علی اصغر نو پائے، ہتھاں تے پا کے میرے امام کربلا دے میدان ول ٹر پے نے۔ یزیدیاں دے سامنے جا کے یزیدیاں سمجھیا اے حسین کی لینا ہے، لگدا اے جڑا اوتے چادر ہے نا اے دے تھلے قرآن ہے تے لگدا حسین بیعت کرنا ہے، لگدا حسین بیعت کرنا ہے، لگدا حسین بیعت کرنا ہے۔ کہندے آ جاؤ حسین آ جاؤ، لگدا تانوں سمجھ آ گئی ہے۔ فرمایا سمجھ تے اودوں ہی آ گئی سی، فرمایا سمجھ تو ادو ہی آ گئی سی، لگتا حسین بیعت کرنا ہے، لگتا قرآن پاک لے کے ہیں تے قرآن تے ہاتھ رکھ کے سانو حلف دینا جانتے۔ فرمایا او دنیا دے کتےو میں قرآن نہیں لے کے آیا، میں تے کربلا دا 6 ماہ دا مہمان لے کے آیا ہاں۔ کتے کل نو تسی رب تعالی دے سامنے اے کہن جو کہ نہ ہو یا اللہ سانو تے نہیں سی نہ پتا اس کربلا دے میدان وچ 6 ماہ دا علی اصغر بھی موجود سی۔ کتے نہ کہن جو کہ بنو اتمام حجت واسطے میرے امام نے اپنے بیٹے نو سامنے کیتا، فرمایا اگر تانوں شک ہوے کہ پانی میں پی لواں گا، او لوگو اپنے ہتھاں نال نو پانی پلا دو، میں وعدہ کرنا وا کل اپنے نانا جان دے اوتھوں تانوں آب کوثر دے پیالے پلا دواں گا۔ کہندے نے حسین شرط دینی وے ساڈی بیعت کر لا پانی مل جاوے گا، اگر بیعت نہیں کرے گا پانی نہیں ملے گا، اگر بیعت نہیں کرے گا پانی نہیں ملے گا۔ میرے امام نے ننے علی اصغر وال ویکھ کے مخاطب ہو کے فرمایا علی اصغر اگر پانی جانا میں تے بیعت کرنی پیندی ہے، اگر بیعت کرنی پیندی ہے تے بیعت میں کو نہیں کرنی، تو دس تیرا کی خیال وے؟ جڑے ننے علی اصغر دیاں پہلے اکھاں نہیں پیاں گل دیاں، انہیں امام دے چہرے وال ویکھ کے کیا جناب سر لا دیتا، اے میرے بابا جان اے پانی کی ہے سارے پانی بھی قربان، پر اساں یزید دی بیعت نہیں کرنی، اساں یزید دی بیعت نہیں کرنی، یزید دے ہاتھ جسی ہاتھ دینا ہی کوئی نہیں۔ بابا نہیں پانی دی لوڑ نہیں، بابا پانی دی لوڑ نہیں۔ او یہ دن نے علی اصغر نو ہی پتا وے کہ جان جاندی ہے چلی جائے، پر نانے دے دین تے حرف نہ آوے، ایدی یان رہ جائے، ایدی شان رہ جائے، اج پاویں لٹی جاوے جو حسین دی پر نانے دا زندہ
نانے دا زندہ اسلام رہ گئے. ادھروں حرملا بے ایمان نے یزیدی نے ایک تیر دا نشانہ کھچیا. اے تیر او تیر جڑا جانوراں تے چلایا جاندا وے, جانوراں تے چلایا جاندا وے. اللہ دی عزت دی قسم ہے ساڈے بچیاں دے پیراں وچ کنڈے وجن ساڈیاں چیخاں نکل آوندیاں نے. کدی ہسپتالاں وچ جا کے حال ویکھو جنہاں دے لوکاں دے سانس دا پرابلم ہوے, جنہاں دے سانس دا مسئلہ ہوے, لوک چیخاں ماردے نے. ریسنٹلی میں چلڈرن ہسپتال وچ گیا تے اوتھے پیدا ہوندیاں نال تھوڑا عرصہ بعد کسے دا بچہ وصال کر گیا. قسم خدا دی او دی ماں حالے پیدا ہی ہوئے فوت ہو گیا. او دی ماں چیخاں مار کے کہندی وے پترا تیری جدائی برداشت نہیں. تے انہاں دی جدائی کنج برداشت ہوئے گی جنہاں نوں نبی پاک نے اپنے سینے تے کھڑایا ہویا. اے معمولی شان نہیں, لوکاں نے صرف واقعہ سمجھے, پر خدا دی عزت دی قسم سارا درد اس واقعے وچ بھریا ہویا. جنہاں نوں نبی پاک اپنی زبان چ سوان انہاں نال ظلم و ستم ہوئے, جنہاں نوں نبی پاک اپنے کندھیاں تے بٹھان انہاں نال ظلم و ستم ہوئے. حرملا نے تیر چلایا, جدو تیر چلایا میری امام دے ہنج نے علی اصغر, میرے امام نے ہتھاں تے علی اصغر نوں پائے. تو جدو پائے تیر چلے ننی جی گردن روح نالو ود کے نرم چہرہ, روح نالو ود کے نرم جسم جناب علی اصغر تے علی اصغر تے جسم تو تیر پار ہو میرے امام دے بازو تے تیر لنگ گیا. میرے امام نے صبر کیتا. کیا ایدی آن رہ جائے, ایدی شان رہ جائے, لٹی جائے باویں اج جو حسین دی, پر نانے دا زندہ اسلام رہ جائے.